تو جو فرمائیو پھر ایمان میرے نبی نے محبت دینا ہے تاہی تے میں دعوت فکر دینا اے ہوئی اعلان کرنا چاہنا اے ہوئی منادی کرنا چاہنا اے ہوئی دنیا نو دسنا چاہنا دنیا والے ہو چھڑ دیو باطل مذہب نو آؤ نبی دی غلامی دے پٹے گھر وچ پا گے اے ہوئی نعرے لاندے جائیے اے ہوئی قصیدے پڑھتے جائیے کر ذکر مدینے والدہ کر ذکر مدینے والدہ عید وچ بلائی تیری ہے جنی زبان تے کوئی بیماری نہیں بیماری دا اثر نہیں حضور دا صدقہ دی زبان ٹھیک ہے ذرا ملنا مل کے بولو کر ذکر مدینے والدہ کر ذکر مدینے والدہ